اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ 9واں سپارہ اور 9واں رکوع۔ إن الذين اتخذوا العجل، بے شک جنہاں نے بنا لیا آ بچھڑے نوں، سينالهم، جلدی پہنچے گا، غضب، انہاں نوں غضب، من ربهم، اور اپنے رب دی طرفوں، یعنی عذاب، وذلة، اور ذلت، رسوائی، في الحياة الدنيا، دنیا وچ، وكذلك، اور اسے طرح، نجزي المفترين، اسی سزا دینے آں بہتان بنھنے آلیاں نوں، جھوٹ گھڑنے آلیاں نوں۔ اللہ فرماندے، جنہاں جنہاں نے وی بچھڑے نوں معبود بنا کے اوہدی پوجا کیتی تے اللہ تعالیٰ دی طرفوں انہاں نوں غضب، یعنی غضب یا عذاب دی صورت وچ ہو سکدا ہے اور دنیا چ رسوائی وی ہووے۔ والذين، اور جنہاں لوکاں نے، عملوا السيئات، برے کم کیتے، ثم تابوا، پھر توبہ کر لئی، من بعدها، اس توں بعد، وآمنوا، اور ایمان لے آئے، إن، بے شک، ربك، تہاڈا رب، من بعدها، اس توں بعد، لغفور رحيم، بہت رحم کرنے والا ہے۔ یعنی پہلی آیت وچ اللہ فرماندا کہ جنہاں جنہاں نے بچھڑے دی معبود بنا کے پوجا کیتی تے انہاں تے غضب ہووے گا۔ تے پھر اللہ نال ہی اگلی آیت وچ فرماندے کہ جیہڑے وی برے کم کردے نیں اور توبہ کر لین، یعنی کجھ کر گئے نیں، غلطی انہاں کولوں ہو گئی، گناہ ہو گیا، لیکن اگر انہاں نے توبہ کر لئی نا، انہاں نے توبہ کر لئی، یا جیہڑا وی بندہ برا کم کردا ہے، اگر انہاں نے توبہ کر لئی اور بعد وچ ایمان لے آئے، صحیح ہو گیا، پھر اللہ تعالیٰ انہاں دی توبہ قبول کرن گے۔ اس توں بعد پھر بے شک اللہ تعالیٰ بخشنے والا اور رحم کرنے۔ توبہ توں مراد ہے کہ پچھلے تے شرمندگی کیتی اور آئندہ نہ کرنے دا عہد کر لیا کہ میں آئندہ ایہہ کم نہیں کرن لگا۔ ولما، اور جس وقت، سقط، فرو ہو گیا، یعنی ختم ہو گیا، موسى الغضب، موسیٰ علیہ السلام دا غصہ، أخذ الألواح، تے اٹھایا انہاں تختیاں نوں، وفي نسختها، اور انہاں دی تحریر وچ، هدى ورحمة، اوہدے وچ ہدایت اور رحمت ہے، للذين هم، انہاں لوکاں واسطے جیہڑے، لربهم يرهبون، اپنے رب توں ڈرنے والے۔ پھر جیہڑیاں اوہ تختیاں جیہڑیاں اللہ تعالیٰ نے انہاں نوں احکام دتے، اوہ اٹھائے اور انہاں نوں دسیا نے، جیہدے وچ رحمت اور ہدایت دا راستہ دسیا ہے انہاں لوکاں واسطے جیہڑے اللہ توں ڈرنے والے۔ واختار موسى، چن لیا موسیٰ نے، قومه، اپنی قوم وچوں، 70، 70، رجلا، آدمی، لميقاتنا، ساڈے نال ملاقات واسطے، یعنی اللہ تعالیٰ دے نال ملاقات واسطے چن لیا انہاں نوں، 70 لوکاں نوں۔ فلما أخذتهم الرجفة، پھر پکڑ لیا زلزلے نے انہاں نوں۔ قال، موسیٰ نے آکھیا، رب، اے میرے رب، لو شئت أهلكتهم، اگر توں چاہنا انہاں نوں ہلاک کر دینا، من قبل، اس توں پہلے، وإياي، اور مینوں وی، أتهلكنا، تے توں ہلاک کردا، بما فعل السفهاء، بوجہ انہاں دی غلطی دے، یعنی بیوقوفاں دی، چند احمقاں دی، منا، ساڈے وچوں، إن هي إلا فتنتك، مگر تیرے طرفوں ساڈی آزمائش، تضل بها، توں گمراہ کرنا، من تشاء، جنوں چاہنا، وتهدي من تشاء، جنوں چاہنا ہدایت دینا۔ یعنی اتھے جس وقت انہاں نے اوہ موسیٰ علیہ السلام سمجھایا تے انہاں نے آکھیا نا بھئی اسی شرمندہ ہوئے، آہندے نے اسی توبہ کرنا چاہنے آں، تے بارگاہ الہی وچ عرض کیتی تے حکم ہویا 70 بندے منتخب کر کے تے لے آوو۔ اوہ جدوں روانہ ہوئے تے راستے چ اک بدل نمودار ہویا تے جس نے گھیر لیا انہاں ساریاں نوں۔ موسیٰ نے اپنے مولا نال جیہڑا گفتگو کیتی جیہڑی انہاں نے سنی وی، پھر بدل جیہڑا اوہ چھٹ گیا۔ آہندے نے جیہڑی اسی گفتگو سنی ہے، اسی اوہنوں جس وقت تک دیکھیے نہ کہ اوہ کون گفتگو کردا، اسی کس طرح یقین کر لئیے کہ اوہ خدا یا اوہ کوئی ہور وی ہو سکدا ہے۔ تے اس گستاخی دی وجہ نال انہاں دے زلزلے دے شدید جھٹکے آئے۔ تے اس وحشت ناک منظر نوں دیکھ کے اوہ نا بے ہوش ہو گئے، اوہدی تاب نہ لا سکے، انہاں نوں موت واقع ہو گئی۔ موسیٰ علیہ السلام نے جس وقت اپنی قوم دی ایہہ حالت دیکھی، انہاں نوں ایہہ اندیشہ ہویا کہ اسی گئے تے انہاں دی قوم جیہڑا اوہ برہم ہو جانا۔ تے اگے ہی بڑے جیہڑا بگڑے نیں، عادی نیں۔ تے انہاں نوں جس ویلے پتہ لگا کہ 70 آدمی جیہڑا اوہ مر گئے، تے انہاں نے ادھم مچا دینا۔ تے پھر اپنے رب اگے عرض کیتی کہ اگر یا اللہ تیری ایہہ مرضی ہے انہاں نوں ہلاک کرنا، تے توں یا اللہ میرے آنے توں پہلے انہاں نوں ہلاک کر دینا ہے۔ ہن تے میری قوم بدنام وی کرے گی اور مینوں ملزم وی ٹھہرائے گی۔ انہاں نوں جیہڑا دوبارہ زندہ کر دے۔ جنوں چاہنا توں ہدایت دینا اور جنوں چاہنا توں جیہڑا اوہ یا اللہ گمراہ کر دینا ہے۔ ایہہ تیری آزمائش ہے، بے شک ایہدے چ کوئی شک نہیں۔ ولينا، توں ہی ساڈا کارفرما ہے۔ فاغفر لنا، بخش دے سانوں، وارحمنا، اور رحم کر ساڈے تے، وأنت خير الغافرين، بے شک توں بخشنے والا ہے۔ انہاں نے دعا کیتی کہ یا اللہ ساڈے گناہاں نوں معاف کر دے اور سانوں اپنی جوار رحمت وچ جگہ عطا فرما۔ واكتب لنا في هذه الدنيا، پھر آہندے نے کہ دعا منگدے نے کہ لکھ دے ساڈے واسطے اس دنیا وچ وی خیر و برکت، وفي الآخرة، اور آخرت وچ وی۔ إنا، بے شک، هدنا إليك، اسی تیری طرف رجوع کیتا۔ قال عذابي أصيب به من أشاء۔ اللہ تعالیٰ نے فرمایا کہ میرا عذاب پہنچدا جنوں میں چاہنا، جنوں بچانا چاہنا، اس تک میرا عذاب پہنچدا صرف اسے نوں۔ ورحمتي، اور میری رحمت، وسعت كل شيء، اوہ شاہد ہے ہر چیز واسطے۔ یعنی عذاب تے صرف اوسے نوں پہنچے گا جیہنوں میں پہنچانا چاہندا کہ رحمت اللہ جیہنوں نہیں پہنچانا چاہندے، اوہنوں وی پہنچ جاندی ہے۔ مطلب ایہہ ہے کہ عذاب صرف اوسے نوں ہوندا ہے جیہڑا گناہ کردا ہے، لیکن جدوں رحمت نازل ہوندی ہے تے اوہ کشادہ ہوندی ہے۔ فسأكتبها، سو میں لکھاں گا، للذین، اوہناں لوکاں واسطے، یتقون، جیہڑے تقویٰ اختیار کردے نیں، ویؤتون الزکاۃ، اور زکوٰۃ دیندے نیں، والذین ہم بآیاتنا یؤمنون، اوہ لوک جیہڑے ساڈیاں آیتاں تے ایمان لیاندے نیں۔ یعنی اللہ تعالیٰ نے اوہ اوہناں واسطے رحمت لکھی ہے۔ الذین یتبعون الرسول النبی، ایہہ اوہ لوک ہن جیہڑے پیروی کرن النبی الامی، جیہڑے نبی امی ہے، الذی یجدونہ، جس دے ذکر نوں اوہ پاندے نیں، مکتوبا، لکھیا، عندہ، اپنے کول، فی التوراۃ، تورات وچ، والانجیل، اور انجیل وچ، یأمرہم، جو نبی حکم دیندا ہے، بالمعروف، اوہناں نوں نیکی دا، وینہاہم، اور روکدا ہے، عن المنکر، برائی توں، ویحل، اور حلال کردا ہے، لہم الطیبات، اوہناں واسطے پاک چیزاں، ویحرم علیہم الخبائث، اور حرام کردا ہے اوہناں واسطے ناپاک چیزاں، ویضع، اور اتاردا ہے، عنہم، اوہناں تے، اصرہم، بوجھ، والاغلال التی، اور کٹدا ہے زنجیراں، کانت علیہم، جنہاں نال اوہ جکڑے۔ الذین آمنوا، جیہڑے لوک ایمان لے آئے، بہ، ایہدے تے، یعنی اس نبی تے، وعزروہ، اوہدی تعظیم کیتی، ونصروہ، آپ دی مدد کیتی، واتبعوا النور، پیروی کیتی اس نور دی، یعنی کتاب دی، الذی انزل معہ، جیہڑا نور اتاریا گیا آپ دے نال، اولئک ہم المفلحون، اور اوہ ہی خوش نصیب اور کامیاب اور کامران۔ اللہ تعالیٰ فرماندے نیں کہ میری رحمت وسیع ہے اور اس دے حقدار ایہہ لوک ہن جنہاں دا ہن ذکر کیتا گیا اس آیت وچ۔ ہن پہلے تے ایہہ دسیا گیا کہ جیہڑے ایمان لے کے آندے نیں اور زکوٰۃ دیندے نیں، تقویٰ اختیار کردے نیں۔ اور فیر نالے ایہہ دسیا کہ ایہہ اوہ لوک جیہڑے اس رسول یعنی نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم دا ایتھے بیان ہو رہیا اس آیت وچ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اوصاف جمیلہ، حضور دی بعثت اور اوہناں دے مقاصد نوں بڑی وضاحت اور تفصیل نال بیان کیتا اللہ تعالیٰ نے۔ ایہہ وی دسیا گیا کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نوں کسے وی استاد نے نہیں پڑھایا۔ امی توں مراد ایہہ ہے کہ کسے استاد نے نہیں پڑھایا، بلکہ اوہنوں پڑھانے والا خود اوہناں دا رب ہے۔ اللہ تعالیٰ نے اوہناں نوں علم دتا ہے۔ بعض نے ایہنوں ایہہ کہیا گیا کہ ایہہ امی جیہڑا ہے امت واسطے، جیہڑا وی نبی صلی اللہ علیہ وسلم تے لے کے آؤن گے ایمان، ایہناں دا ذکر پہلیاں کتاباں چ لکھیا پاندے نیں، یعنی یہودی عیسائی جیہڑے نیں، اوہناں دیاں کتاباں چ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ذکر ہے اور اوہناں دے کم دا وی دسیا گیا کہ اوہناں نیکی دا حکم دینا، برائی توں روکنا اور فیر اوہناں چیزاں نوں حلال کرنا جیہڑیاں پاک اور پاکیزہ چیزاں نیں، اور جیہڑیاں ناپاک چیزاں نیں اوہناں نوں حرام کرنا۔ اور جیہڑے پہلے عیسائیاں یہودیاں نوں سزا دے طور تے جیہڑا نا اوہناں دے کجھ چیزاں جیہڑیاں نیں اوہ حرام کر دتیاں گئیاں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بارے چ اللہ تعالیٰ ایہہ فرماندے پئے، اور فیر اللہ فرماندے کہ جیہڑا وی ایہناں تے ایمان لے کے آوے گا، ایہناں دی تعظیم کرے گا اور اس کتاب دی پیروی کرے گا، تے اوہ ہی خوش نصیب ہے جیہڑا دنیا وچ وی کامیاب ہے اور آخرت وچ وی اوہ کامیاب ہے۔ 9ویں سپارے دا 10واں رکوع۔ قل یا ایھا الناس، اللہ تعالیٰ نبی پاک نوں فرماندے کہ فرما دیو کہ اے لوکو، انی، بے شک میں، رسول اللہ، رسول اللہ تعالیٰ، الیکم، تہاڈی طرف، جمیعا، سب دی، الذی لہ ملک السماوات والارض، اس اللہ دی طرفوں جس دی بادشاہی زمین اور آسمان وچ ہے۔ یعنی تسی ایہناں بندیاں نوں دس دیو کہ میں اس اللہ دی طرفوں تہاڈے ساریاں دی طرف، کیونکہ جیہڑے پہلے نبی آئے نیں، اوہ صرف اور صرف اپنیاں امتاں واسطے آئے نیں، اک علاقے واسطے آئے نیں یا صرف کجھ حصے واسطے آئے۔ لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم دی رسالت جیہڑی ہے، اوہ وسیع ہے سارے جہاناں واسطے۔ اللہ فرماندے، سب دی طرف، تسی فرما دیو کہ سب دی طرف میں اللہ دی طرفوں رسول بنا کے بھیجا گیا، اس اللہ دی طرفوں جس دی بادشاہی زمیناں آسماناں وچ۔ لا الہ الا ھو، اوہدے توں سوا کوئی معبود نہیں۔ لا دا مطلب ہوندا نہیں، الہ ہوندا معبود، یعنی جیہدی عبادت کیتی جاندی۔ الا، سوائے، ھو، اوہدے توں، یعنی اللہ توں سوا ہور کوئی معبود نہیں۔ یحیی، اوہی زندہ کردا ہے، و یمیت، اوہی ماردا ہے۔ فآمنوا، تے پس ایمان لے آؤ، باللہ، اللہ تے، و رسولہ النبی الامی، اس رسول تے جیہڑا نبی ہے، امی ہے۔ امی توں مراد یعنی اوہ اللہ کولوں پڑھے۔ ایہہ خاص اللہ دے نبی دی صفت ہے۔ نبی پاک واسطے ایہہ صفت ہے کہ اوہ کسے استاد کولوں نہیں پڑھے، بلکہ اللہ نے خود اوہناں نوں تعلیم دتی ہے۔ الذی، جو خود ایمان لے کے آئے، الذی یؤمن باللہ، اللہ تے، و کلماتہ، اس دے کلام تے، واتبعوہ، اور تسی پیروی کرو اس دی، لعلکم، تاکہ تسی، تہتدون، ہدایت یافتہ ہو۔ یعنی اللہ دے نبی فرماندے نیں کہ میں تہاڈے سب واسطے جیہڑا زمین آسمان دا خالق ہے، مالک ہے، اس دی طرفوں رشد و ہدایت دا پیغام، یعنی ہدایت دا پیغام لے کے آیا۔ اور ایہہ ای فلاح دا راستہ ہے تہاڈے واسطے۔ اسے کتاب دی پیروی کرو جیہڑی میں لے کے آیا، میرے پچھے چلو اور میری سنت نوں نہ چھوڑو، منہ نہ موڑو۔ اللہ فرماندے، ومن قومہ موسیٰ، اور موسیٰ دی قوم وچ اک أمة، گروہ آ، یہدون، جیہڑا راہ دسدا آ، بالحق، حق دا، وبہ یعدلون، اور اسی حق دے نال عدل کردا آ۔ یعنی اک ایسا وی گروہ ہے سی حضرت موسیٰ دی قوم وچ جیہڑا کتاب تے چلدا آ، سدھے راستے تے آ اور حق دے نال، یعنی کتاب، حق اور سچ دے نال جیہڑا اوہ عدل و انصاف کردا ہے۔ وقطعناہم اثنتی عشرۃ، اسی انہاں نوں بانٹ دتا 12 قبیلیاں، اسباطا امما، جیہڑیاں الگ الگ قوماں آ، یعنی انہاں دے 12 قبیلے، ہر قبیلے دا اک سردار آ اور اوہ الگ الگ۔ واوحینا، اور اسی جیہڑا وحی کیتی، الی موسیٰ، موسیٰ دی طرف، اذ استسقیٰ قومہ، جس وقت پانی طلب کیتا آپ دی قوم نے آپ کولوں، یعنی حضرت موسیٰ کولوں، ان اضرب بعصاک الحجر، وحی کیتی حضرت موسیٰ نوں کہ تسی اپنے عصا، یعنی ڈنڈا جیہڑا ہتھ وچ ہے، اوہنوں مارو پتھر تے۔ فانبجست، پھٹ نکلے، منہ، اوہدے وچوں، یعنی اس پتھر وچ پھٹ نکلے، اثنتا عشرۃ عینا، 12 چشمے۔ 12 چشمے اس پتھر وچوں الگ الگ پھٹ نکلے، یعنی پانی نکل آیا۔ قد علم کل اناس، ساریاں نے جان لیا، ہر گروہ نے اپنا، مشربہم، گھاٹ، اپنا اپنا گھاٹ، یعنی 12 چشمے، ہر اک گروہ دے، قبیلے دے جیہڑا نا حصے چ اک اک چشمہ آ گیا۔ انہاں ساریاں نے اپنا اپنا گھاٹ پہچان لیا، جان لیا کہ ایہہ انہاں دا گھاٹ ہے، یعنی تقسیم کر دتا 12 چشمے تاکہ رش نہ پوے، مشکل نہ ہووے۔ وظللنا علیہم الغمام، فیر اسی انہاں تے سایہ کیتا بدل دا۔ وانزلنا، اور اسی اتاریا، علیہم المن والسلویٰ، انہاں واسطے من اور سلویٰ، یعنی کھانے واسطے جنت دا کھانا۔ کلوا، کھاؤ، من طیبات، پاکیزہ وچوں، ما رزقناکم، جیہڑیاں اسی تہانوں دتیاں۔ وما ظلمونا، انہاں نے ظلم نہیں کیتا ساڈے تے، ولکن کانوا انفسہم یظلمون، بلکہ اپنیاں ہی جاناں تے ظلم کردے۔ یعنی پچھے وی اسی پڑھ کے آئے ہاں کہ حضرت موسیٰ علیہ السلام دی قوم نے جیہڑا اوہ، کیونکہ اوتھے صحرا وچ نہ کوئی اوتھے پانی سی، نہ پہلے جس ویلے پانی نہیں تاں پانی نال ہی فصل دیاں پھالیاں، باقی چیزاں آندیاں، نہ کوئی سایہ آ۔ فیر پہلے تاں انہاں نے پانی واسطے دعا کیتی، فیر اللہ تعالیٰ نے 12 چشمے، حضرت موسیٰ نوں فرمایا، پتھر تے مارو، عصا اپنا ڈنڈا مارو، تے اوہدے چوں 12 چشمے نکلے۔ فیر بدلاں دا سایہ کیتا انہاں تے، فیر پکا پکایا کھانا انہاں واسطے آسماناں توں نازل ہوندا رہیا۔ حکم دتا سی کہ تسی پاکیزہ چیزاں چوں جو وی اللہ تعالیٰ نے تہانوں رزق دتا، اوہدے چوں کھاؤ، فساد نہ کرو۔ فیر اللہ فرماندے، ساڈے تے کوئی ظلم نہیں کیتا، وی ساڈے تے ظلم زیادتی نہیں سانوں، یعنی اللہ تعالیٰ نوں کوئی فرق نہیں پیندا، اپنے جاناں تے ہی اوہ ظلم کردے رہے۔ وَإِذْ قِيلَ لَهُمُ اسْكُنُوا، جس وقت انہاں نوں آکھیا گیا کہ آباد ہو جاؤ، هَٰذِهِ الْقَرْيَةَ، اس شہر وچ، وَكُلُوا، اور کھاؤ، مِنْهَا، ایہدے وچوں، حَيْثُ شِئْتُمْ، جتھوں چاہو، وَقُولُوا حِطَّةٌ، یعنی اپنے رب نال ایہہ گل کرو، دعا منگو، حِطَّةٌ، بخش دے، وَادْخُلُوا الْبَابَ، اور داخل ہووو دروازے وچوں، سُجَّدًا، جھکدیاں، جیہڑا نا سر جھکائے، نَغْفِرْ، اسی بخش دیاں گے، لَکُمْ، تہاڈے واسطے، خَطِيئَاتِکُمْ، تہاڈیاں خطاواں، سَنَزِيدُ الْمُحْسِنِينَ، اور احسان کرنیاں نوں ہور زیادہ دیاں گے۔ یعنی اللہ تعالیٰ فرماندے، انہاں نوں آکھیا گیا کہ تسی اس شہر وچ داخل ہو جاؤ اور جیہڑا سر جھکائے، اللہ دا شکر ادا کردے آں، اللہ کولوں معافی منگدے آں، تے جس وقت تسی اس طرح معافی منگدے داخل ہووگے تے اسی وی تہاڈیاں خطاواں نوں بخش دیاں گے، اور جیہڑے احسان یعنی نیکیاں کرنے والے نیں، انہاں نوں مزید اللہ ہور بڑھا چڑھا کے عطا فرمان۔ فبدل الذين ظلموا، اللہ نے فرمایا کہ انہاں نے بدل دتا، جنہاں نے ظلم کیتا، منهم، انہاں وچوں، قولا، گل نوں، غير الذي قيل لهم، اس گل نال جیہڑی انہاں نوں نہیں آکھی گئی۔ یعنی جس طرح اللہ نے حکم دتا نا، اس نال گل نہیں کیتی، بلکہ اس گل نوں اس گل نال بدل دتا جیہڑی انہاں نوں نہیں کہی گئی۔ لهم، فارسلنا عليهم، فیر اللہ تعالیٰ فرماندے، فیر اسی انہاں تے بھیجے، رجزا، عذاب، من السماء، آسمان توں۔ بھیج دتا اللہ تعالیٰ نے انہاں تے عذاب آسمان توں، بما كانوا يظلمون، اس وجہ نال کہ اوہ ظلم کردے۔ یعنی انہاں نے ظلم کیتا تے اس وجہ نال اللہ تعالیٰ نے انہاں تے عذاب بھیج دتا۔ دیکھو، انہاں دے پچھے وی بہت زیادہ جیہڑا انہاں دے رویاں دے بارے چ تے کتنا انہاں نوں اللہ تعالیٰ نے نعمتاں عطا کیتیاں، نہ کوئی کھیتی باڑی، نہ کوئی کجھ، ہر چیز اللہ پکا پکایا کھانا آندا ہے، لیکن فیر وی انہاں نے ناشکری کیتی۔ اور انہاں نوں جس ویلے حکم ہویا کہ تسی بیت المقدس دے شہر وچ داخل ہو جاؤ، تے فیر انہاں اتھے داخل ہونے جیہڑا نا اللہ تعالیٰ دی ناشکری کیتی، اللہ تعالیٰ دی ذات فیر انہاں تے عذاب بھیجیا آسمان توں۔ اللہ فرماندے نیں کہ اس وجہ نال کہ جیہڑا اوہ ظلم کردے، زیادتی کردے اور مسلسل گناہ کردے۔ وما علينا إلا البلاغ المبين۔ ہم فقیروں کی ثروت پہ لاکھوں سلام، شمع۔